الرحيم۔ اج اک اوہ دعا نبی کریم علیہ الصلوٰۃ والسلام دی رب دی بارگاہ چ کیتی ہوئی بیان کرنی ہے، جس دے وچ سانوں ایہہ سمجھ آئے گی کہ جیہڑیاں سکون نوں تباہ کرن والیاں چار باطنی بیماریاں نیں، انہاں توں چھٹکارا کس طرح ہو سکدا ہے۔ چار اوہ باطنی بیماریاں، دل دیاں بیماریاں، جیہڑیاں ساڈا سکون تباہ کر دیندیاں نیں، انہاں توں چھٹکارا سانوں کس طرح رب دی بارگاہ چ مل سکدا ہے۔ حضرت سیدہ ام معبد رضی اللہ تعالیٰ عنہا، ایہہ اوہی حضرت ام معبد رضی اللہ تعالیٰ عنہا صحابیہ نیں، جنہاں دے بکریاں وچوں نبی کریم علیہ الصلوٰۃ والسلام نے تھناں چوں ہتھ لگایا سی تے دودھ اتنا آ گیا سی کہ انہاں دے گھر والے سارے برتن بھری گئے سن۔ اس توں بعد ایہہ ایمان لے کے آئیاں، انہاں دے خاوند وی ایمان لے کے آئے۔ ایہہ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام دا حسن و جمال وی بڑے اچھے انداز وچ بیان کردیاں نیں۔ حضرت سیدہ ام معبد رضی اللہ تعالیٰ عنہا فرماندیاں نیں کہ میں نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نوں رب دی بارگاہ چ ایہہ دعا کردیاں سنیا سی۔ اوہ دعا کیہڑی ہے؟ اللهم طهر قلبي من النفاق وعملي من الرياء ولساني من الكذب وعيني من الخيانة فإنك تعلم خائنة الأعين وما تخفي الصدور، أو كما قال عليه الصلاة والسلام۔ آپ فرماندیاں نیں کہ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام نے رب دی بارگاہ چ دعا کیتی سی، اللهم طهر قلبي من النفاق، اے میرے اللہ، میرے دل نوں منافقت توں پاک کر دے۔ وعملي من الرياء، اور میرے عمل نوں ریاکاری توں پاک کر دے، دکھلاوے توں پاک کر دے۔ ولساني من الكذب، اور میری زبان نوں جھوٹ توں پاک کر دے۔ وعيني من الخيانة، اور میری اکھ نوں خیانت توں پاک کر دے۔ یعنی جیہڑی نظر حرام ڈالی جاندی ہے نا کسے غیر محرم تے، اس توں میرے اکھ نوں پاک کر دے۔ فإنك تعلم خائنة الأعين، بے شک اے میرے اللہ، توں جاننا ایں اکھاں دی خیانت نوں۔ وما تخفي الصدور، اور اس چیز نوں وی جاننا ایں جیہڑی دل وچ پوشیدہ ہے، یعنی خواہشات نفسانیہ نوں وی جاننا ایں تے جیہڑے گناہ دے خیالات ساڈے ذہناں وچ آ چکے نیں، انہاں نوں وی توں جاننا ایں۔ علماء کرام نے ایہہ، کیونکہ فإنك تعلم خائنة الأعين وما تخفي الصدور، ایہہ تعلم خائنة الأعين وما تخفي الصدور، تعلم توں لے کے تے وما تخفي الصدور تک جیہڑے الفاظ نیں، ایہہ قرآن پاک دی آیت وچ وی موجود نیں۔ اس دی تفسیر کردے ہوئے مفسرین نے فرمایا کہ یا اللہ، توں جاننا ایں اکھاں دی خیانت نوں۔ اکھاں دی خیانت کی ہے؟ کوئی بندہ چوری چھپے ارادے نال غیر محرم تے نظر پاندا ہے، تے رب توں اس نوں وی جاننا ایں۔ وما تخفي الصدور، اور جو ساڈے دل دماغ وچ کسے دے بارے برے خیالات آ گئے نیں، کسے عورت دے حسن و جمال دا سوچدیاں رہنا، غیر محرم دا، انہاں ساریاں چیزاں نوں اے میرے اللہ توں جاننا ایں۔ تے جس وقت توں ہر چیز نوں جاننا ایں، تے ساڈے دل نوں منافقت توں پاک کر، اور ساڈے عمل نوں ریاکاری توں پاک کر، ساڈی زبان نوں جھوٹ توں پاک کر، اور یا اللہ، ساڈی اکھ نوں خیانت توں پاک کر۔ اور جس وقت بندہ رب دی بارگاہ چ دعا کرے، اللہ تبارک و تعالیٰ اوہدے دل نوں منافقت توں پاک کر دے، ریاکاری توں، عمل نوں پاک کر دے، زبان نوں جھوٹ توں پاک کر دے اور اکھ نوں خیانت توں پاک کر دے، تے اوہ بندہ بہت سکون وچ ہو جاندا ہے۔ اور ایہہ جیہڑی دعا ہے، نبی کریم علیہ الصلوٰۃ والسلام نے بنیادی طور تے رب دی بارگاہ چ منگی ضرور ہے، لیکن اپنی امت نوں دسیا۔ نبی تمام قسم دے گناہواں توں پاک ہوندے نیں۔ میں کئی دفعہ بار بار کہہ چکیا واں، کسے قسم دا گناہ نبی کولوں صادر نہیں ہوندا، کیونکہ اوہ معصوم عن الخطا نیں۔ جس وقت نبی معصوم عن الخطا نیں، اوہناں کول گناہ ہونا ہی نہیں، منافقت نبی دے دل وچ نہیں ہوندی۔ نبی کوئی عمل دکھلاوے، ریاکاری واسطے نہیں کردے۔ نبی دی زبان توں جھوٹ جاری نہیں ہوندا، نبی ہوندا ہی سچا ہے۔ جیہدی زبان توں جھوٹ نکلے، اوہ نبی ہو ہی نہیں سکدا۔ اسے طرح نبی دی اکھ خیانت نہیں کردی۔ خود نبی کریم علیہ الصلوٰۃ والسلام نے صحابہ کرام علیہم الرضوان نوں اک موقع تے ارشاد فرمایا سی کہ نبی دی اکھ خیانت نہیں کردی۔ ایہہ بنیادی طور تے فیر سانوں پتہ چلدا کہ نبی کریم علیہ السلام نے ساڈے واسطے ایہہ دعا رب دی بارگاہ سانوں کنج منگنی چاہیدی ہے، سانوں طریقہ سکھلایا وے کہ اے میرے امتیو، رب دی بارگاہ چ دعا کردے رویا کرو، اللھم طہر قلبی من النفاق وعملی من الریاء ولسانی من الکذب وعینی من الخیانۃ۔ اللہ تبارک و تعالیٰ اس دعا نوں شرف قبولیت وی عطا فرمائے اور انہاں باطنی بیماریاں توں سانوں پاک و صاف فرما کے سکون، اطمینان دی نعمت نصیب فرمائے، یقین دی دولت نصیب فرمائے۔ کل میں ذکر کیتا سی یقین دے حوالے نال۔ یقین جس دا جتنا پختہ ہے، اوہ بندہ اتنا کامیاب ہے۔ حضرت سیدنا امام احمد رضا فاضل بریلی رحمۃ اللہ تعالیٰ علیہ، آپ اک دفعہ سفر حج دے موقع تے سفر کر رہے سی، جیہڑا بحری جہاز وغیرہ ہے، اس دے اندر آپ بیٹھے سی، کجھ ہور لوگ وی بیٹھے سی۔ طوفان بہت تیز آیا، لہراں آئیاں، موجاں آئیاں، پانی بہت چھل ماری تے بحری جہاز ڈولن لگ پیا۔ جس طرح بندے ویسے اپنی مختلف غفلت دے شکار ہوئے ہوندے نیں سفر دے دوران، یکدم کوئی سواری نوں، جس گڈی تے جا رہے ہون، کوئی مسئلہ بنے نا، بریک یکدم مارے ڈرائیور، تے ساریاں نوں کلمہ یاد آ جاندا ہے۔ اسے طرح جس وقت بحری جہاز نے ڈولنے والا کم شروع کیتا تے بندیاں نے کلمہ پڑھنا شروع کیتا۔ اعلیٰ حضرت رحمۃ اللہ علیہ سمجھ گئے کہ بندے ہن گھبرا گئے نیں۔ آپ فرمایا، کلمہ ضرور پڑھو، لیکن ایہہ جہاز اللہ دے فضل نال انہاں موجاں سخت وچ وی ڈب نہیں سکدا۔ انہاں کہیا، تہانوں کیویں یقین ہے؟ اعلیٰ حضرت رحمۃ اللہ علیہ فرمایا کہ جس وقت کشتی یا بحری جہاز وچ سوار ہوئیدا ہے، اس وقت اگر دعا بندہ یقین نال پڑھے نا، بسم اللہ مجریہا و مرساہا، اللہ دے ناں نال ہی اس کشتی نے چلنا ہے تے اللہ دے ناں نال ہی اس نے ٹھہرنا ہے۔ ایہہ قرآن پاک دے الفاظ نیں، بسم اللہ مجریہا و مرساہا۔ اعلیٰ حضرت رحمۃ اللہ علیہ فرمایا، جس وقت میں اس وچ سوار ہویا سی، میں یقین کامل نال پڑھ رہی سی۔ جیہڑا ایہہ کلمات پڑھے، اوہ بحری جہاز یا کشتیاں وغیرہ ڈبدیاں نہیں، اگرچہ ڈانواں ڈول ہو رہی ہے، لیکن ایہہ ڈبے گی نہیں۔ دوسرا، اعلیٰ حضرت رحمۃ اللہ تعالیٰ علیہ دے زمانے وچ طاعون پھیل گیا۔ طاعون دی بیماری بڑی خطرناک بیماری ہے۔ اعلیٰ حضرت رحمۃ اللہ تعالیٰ علیہ نوں بخار بڑا سخت ہو گیا، نقاہت، کمزوری ہو گئی۔ لوکاں نے کہنا شروع کر دتا، لگدا ہے مولوی ہوری جیہڑے نا، بخار اتنا سخت ہو گیا، ہو سکدا ہے انہاں نوں طاعون ہووے تے ایہہ بس ہن گئے۔ اعلیٰ حضرت رحمۃ اللہ تعالیٰ علیہ نوں پتہ چلیا، آپ فرمایا، میں ایس بخار نال نہیں فوت ہوواں گا۔ لوکاں پچھیا جی کہ نشانیاں تے اوہی نیں جیہڑیاں طاعون والے بندے دے اندر آ جاندیاں نیں۔ اعلیٰ حضرت رحمۃ اللہ تعالیٰ علیہ فرمایا کہ میں حدیث پاک وچ پڑھیا، جیہڑا بندہ کسے بندے نوں مصیبت وچ ویکھے تے اوہ اک دعا پڑھے نا، اوہ مصیبت اس بندے نوں نہیں آ سکدی۔ اعلیٰ حضرت فرمایا، جس وقت میں اک طاعون والے بندے نوں ویکھیا نا، میں فوراً اوہ دعا پڑھی سی، اس واسطے مینوں طاعون نہیں ہو سکدا۔ اوہ دعا کے سی؟ الحمد للہ الذی عافانی مما ابتلاک بہ وفضلنی علی کثیر ممن خلق تفضیلا۔ آپ فرمایا، اوہ میں دعا پڑھی اے تے مینوں یقین کامل اے کہ اوہ جس بندے نوں طاعون ہویا سی، اس نوں ویکھ کے میں دعا پڑھی اے، اس واسطے مینوں کم از کم ایہہ بیماری نہیں اس دنیا توں لے کے جا سکدی۔ کسے ہور سبب نال میں اس دنیا توں چلا جاواں گا، لیکن ایہہ جیہڑا تہاڈے ذہناں چ آ چکیا نا کہ بخار دے جیہڑے اثرات نیں، ایہہ طاعون والے نیں، تے آپ چلے جان گے۔ آپ فرمایا، نہیں، بخار مینوں ضرور اے، لیکن اس بیماری نال میں دنیا توں جاندا نہیں اے، کیونکہ میں اوہ دعا پڑھ چکیا واں۔ ایہہ ہوندے سن اسلاف دے یقین۔ جتنا یقین کامل کسے دا ہوندا اے، اتنا ہی اوہ بندہ اپنے آپ نوں مطمئن پاندا وے۔ اللہ تبارک و تعالیٰ سانوں دین اسلام دا فہم نصیب فرمائے اور اس دے مطابق عمل دی وی توفیق نصیب فرمائے۔ وما توفیقی الا باللہ۔